السلام علیکم، کی حال چال اے سب دا؟ خیریت نال او؟ ٹھیک ٹھاک او؟ خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ نویں او تے سبسکرائب کر دیو، اگر آلریڈی سبسکرائبر او تے شیئر کر دیو۔ تے اج دا دن ماشاءاللہ الحمدللہ ادھا گزر گیا اے تے ہن نکلن لگا، 12:30 ہو گئے نیں تے الحمدللہ اج میں اپنی امی جی نال جا رہیا واں، اپنی امی نال جا رہیا واں۔ کوئی اک دو کم سن، آؤٹ آف سٹی جا رہیا واں۔ تے اج دا اللہ پاک کرن کہ جیہڑے معاملات نیں سارے ٹھیک ہون تے اج دا دن خوبصورت ای رہوے، کیونکہ کافی دیر بعد امی نال ڈرائیونگ تے آؤٹ آف سٹی جا رہیا تے بڑا ایکسائٹڈ آں میں۔ الحمدللہ، اللہ پاک صحت تندرستی عطا فرمائے تے میرے ماں باپ، بھین بھائیاں نوں، باقی عزیز و اقارب نوں صبر جمیل عطا فرمائے۔ تے باقی نال۔ پک ہم لیتے ہیں بعد میں۔ سلائی ہم سے کروانی ہے۔ سلائی لیتے ہیں 35۔ تے ٹائم ہو گیا جی ہن روٹی دا، تے میرا دل اے ہن کھانا شانا کھائیے، نالے بھائی دا ولاگ ہووے تے اوہدے چ فوڈ نہ ہووے تے ولاگ نامکمل اے۔ تے الحمدللہ اج امی نال آئے آں تے اج سمجھداری نال آرڈر دینا، کوئی فضول خرچی نہیں کرنی، فیر کلاس لگ جاندی اے، پتہ جی نا۔ نالے امی نے چکن وغیرہ تے کھانا کوئی نہیں ہوندا، بازاروں نا نارمل جیہا کھانا۔ تے بل امی نوں زیادہ دیاں دے تے کھانا آرڈر تھوڑا کر لاں دے۔ ایہہ بچت ہوندی اے فیر۔ اگے میں پٹرول اج زیادہ پوا لیا، ہن 3-4 دن ہور نکل جاندے۔ امی نال میں آ تے گیا واں، پر یقین کرو کہ دنیا دا سب توں بور کم، سستی کاہلی والا کم جیہڑا نا، اوہ ایہہ وے کہ خواتین دے نال شاپنگ کرنی۔ تے اینا بور ہو گیا ساں کہ مینوں نیند جیہڑی اے نا، میں نیند دے جھٹکے لگ رہے سن، نیند آ رہی سی بہت زیادہ۔ سو خیر، شکر الحمدللہ، فائنلی کہ اسی اپنی شاپنگ جیہڑی اوہ کچھ کر لئی اے۔ تے ہن کھانے the time ہو گیا تے کھانا کھان اسی رک گئے آں۔ اس توں بعد ویکھو دربار تے حاضری لگدی اے، امی نوں آئس کریم کھوانے آں کہ نہیں کھواندے، کیوں جی؟ تے امی نہیں آ رہے نا، کیمرے توں نہیں آندے آ کیمرے سامنے، کیوں جی؟ کیمرے سامنے نہیں آؤنا اے۔ بہرحال، میری امی دی طرفوں تہانوں ساریاں دھیاں، بھیناں، بھراواں نوں، سب نوں السلام علیکم۔ خوش رہو، آباد۔ شارٹ جیہا آرڈر دتا، سیانا بن کے پتر، سیانا پتر بن کے نا، کیونکہ امی نال نیں تے فضول خرچی نہیں کرنی۔ صحیح اے نا؟ امی نے چکن ویسے کھانا وی نہیں اے جی۔ کارڈیمم آلویز فیورٹ اے، لیکن اج دی جیہڑی چاہ اے نا، اوہدا تے مزہ ای کچھ ہور اے نا۔ اج پہلی واری امی میرے نال نیں میکڈونلڈ تے، الحمدللہ، شکر الحمدللہ۔ تے اسی چاہ پین لگے آں میکڈونلڈ تے۔ تے امی نوں وی اج کارڈیمم پیا رہیا۔ امی جی چیک کرو کارڈیمم، کیونکہ میرا دل اے کہ ایہناں نوں وی ایہہ کارڈیمم دا نشہ لائیے نا، تے فیر ایہہ مینوں آکھن، "پتر، اوتھوں چاہ تے پیا کے لیا"، تے فیر ایہناں نوں پیا لے کے آواں گا۔ ڈائٹ جیہڑی اے نا، صحت واسطے بڑی اچھی ہوندی اے جی، کیوں جی؟ انج میں وی چاہنا واں تہاڈے آر سمارٹ ہو جاندا۔ اج میرا دل اے سلاد ای کھاویے۔ ساری دیہاڑی میں کھا لیا جو کھانا سی، راتی ڈائٹنگ شروع اے۔ اک سپیشل جیہا باکس بنا دیو پیری پیری۔ اونین نہیں کرنا؟ نہیں۔ یس۔ کیا بات ہے۔ ہاں، ہاں۔ بتاؤ۔ چکن کون سا کرنا ہے؟ کر دیں، مایو کر دیں، 1000 کر دیں۔ کیچپ اور ہاٹ چلی کر دیں، آلیو آئل ڈالیں۔ بہت ہے جی، بس۔ سیلڈ ہو گیا جی تیار۔ پیری پیری۔